چھڑ دے گلا چھڑ دے دے میرا ہاتھ دے ہاتھ دے وچ بھرا میرا نکاح دے نال مینوں کالا منظور ہے مینوں رنگ تو کالا منظور ہے اما پیدا کرنے والے رب دی قسم ہے جس نبی دے کندیاں تے پوری امت دا بوجھ ہووے او نبی کدی میرے بارے غلط فیصلہ نہیں کر سکدا کھلو کہ مینوں انہاں دا ایمان ثابت کرنا پینڈیا دسو میں روواں نہ تے کی کراں دسو میں آنسو نہ بہاواں تے کی کراں رنگ دا کالا ہے تے کپڑے بھی پھٹے جے پائے تے کوئی نہیں روٹی سونیا میں بیاہ کرانا ہے سونیا میں شادی کروانی فرمایا بیاہ کرانی جی اللہ دے نبی بیاہ فرمایا فلانا باغ جڑا اتھے چلا جا گھر دے اتھے گھر باغ دے وچ ہی انہاں دا گھر ہے انہوں نے جا کے آکھو مینوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھیجیا اپنی بیٹی دا رشتہ دے دیو اج مینوں میرا سکا باپ بھی کہے نا جا پتر فلانے گھر جا تو انہوں نے جا کے کہا میرے ابے نے کیا رشتہ دے دو میں جانا مینوں پتہ ہے مینوں پتہ پینیاں بڑیاں ہیں میرا سکا باپ بھی مینوں کہے تے میں نہیں جانا واہ صحابیو تواڈے امام تو صدقے جاواں چپ کر کے ٹر پیا ایک جملہ نہیں بولیا مسند احمد چندر آمدا ہے میرے نبی دا یاد ٹریا گیا ہے دروازہ کھٹکھٹا اللہ اللہ اندروں آواز آئی کون آخر جی مینوں نبی پاک نے بھیجیا کہ میں آئے ہو آخر آیا اس واسطے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو انہیں آکھیا چودرانی چودھری کرے نہیں تھی انہیں احمد رہا بیکھا تو سی بھی جوان کیڑا ہے انہیں نظر ماری تے ماڑا جا سکا جا تے رنگ کالا کپڑے پھٹے ہوئے پریشان ہو گئی چودرانی سوچے لگ بھی کنی دیر در بیٹھ کے سوچ دی رہی اللہ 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 پھر سوچیا شاید میں نو غلط فہمی دوبارہ پوچھ لینے ہو دوبارہ پوچھا کہ میں آئے ہو انہیں آکھا تو انہوں پہلے دسیا نبی پاک نے کلا دیتا اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو اللہ تھوڑی دیر چودھری صاحب بھی آ گئے انہیں آکھا جوانا کمیں کھڑے انہیں آکھا جندروں پوچھ لو کمیں کھڑا ہوں کرے گیا انہیں جا کے پوچھا ہاں کرمالی بندہ کی کہیں دے انہیں آکھا ہے اپنی بیٹی دا رشتہ پیا منگ دائے ایتے مان او دا جڑا چلا گیا ہے انہیں مان بے خونا دا جنہ دے گھر ٹر گیا ہے تو میں بیگن میاں بھی آپ پسندر گلہ پہ کر دینے تو جڑی بچی ہے ایک بری انج لگی ہے تے پھر انج گزری گئے اللہ کو اکبر تے پوچھ دی اماں خیر ہوئے کی گل لے کس مشورے تے کڑے روڑے تے کون پریشان ہو اللہ کو اکبر اللہ تے کو کہہ دی اماں بیٹا اے جڑا بندہ پار آیا ہے تیرا رشتہ پیا منگدا اللہ دے نبی نے بھیجی آئے اینی گل کئی ماں چپ کر گئی اگو بیٹی کہہ دی اماں میں بڑی پریشان ہوں انہیں آکھا پتر پریشان نہ تو ساڑی اکلوٹی بیٹی ہیں پھلا بانگ تینوں پالیا ہے اسی پلائے دن کلانے ہوں ایتے ماڑی بڑا قریبی بڑا تو گھبرانا پریشان نہ ہو اللہ دے نبی نال کر لینے ہوں مشورہ کر لینے ہوں انہیں آکھیا ماں میں تے ہجے بھی پریشان ہوں وہ پتر تو کس گنوں پریشان ہے اماں میں اس گنوں پریشان نہیں کہ تسی مشورہ پہ کر دے دے میں تے اس گنوں پریشان ہوں میرا ہاتھ کیوں نہیں دے دے ہاتھ دے وچ میرا نکاح کیوں نہیں یہ پڑھا دے دینا اما مشورے چھڑ دے گلا چھڑ دے دے میرا ہاتھ دے ہاتھ دے وچ پڑھا میرا نکاح دینا مینوں کالا منظور ہے مینوں رنگ تو کالا منظور ہے اما پیدا کرنے والے رب دی قسم ہے جس نبی دے کندیاں تے پوری امت دا بوجھ ہووے او نبی کدی میرے بارے غلط فیصلہ نہیں کر سکدا گلاں کرنیاں سوکھیاں نے ایمان تے لے کے آؤ صحابہ انہیں ہاں تور کیڑے مشورے چ پئی ویکھدی نہیں پئی اینوں کلایا کنے آ ہائے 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 اللہ نہیں سمجھ آئی ہو گیا میں تانوں دسنا ہے رکھ تکڑی چک پاسے اپنا ایمان تول ساڈے کول تے زندگی چ ایک نماز بھی انج دی نہیں جس نماز اندر سی کسے دا خیال نہ کیتا ہوئے اسی نمازاں دے وچ ہور کچھ سوچنیاں لیکن قربان جاواں انہاں دے امام تو کہ جنہاں نے ایک پل بھی نہیں سوچیا سونے دے حکم تے گردناں کٹا دی آج اس منبر تے کھلو کہ مینوں انہاں دا ایمان ثابت کرنا پینڈیا دسو میں روواں نہ تے کی کراں دسو میں آنسو نہ بہاواں تے کی کراں
ابو بکر صدیق سب کو ہائے ہائے گھر دا مال چکیا میرے صدیق نے، اور گلا کر دیا کوئی ثابت کرے میرے صدیق دی مثال۔ میں 4 گھنٹے تقریر کرا تاڑے جو کسے بندے نو آکھا جا رب واسطے لے، میرے واسطے نہیں اللہ واسطے لے کے آ، کنہ لے کے آئے گا؟ ہے کوئی بندہ جڑا اپنے گھر دا سارا مال چک کے لے آوے؟ نہیں، ایمان نظر آئے گا تو میرے صدیق دا نظر آئے گا۔ میں سیرت دی ایک کتاب اندر پڑھیا ہے، میرے صدیق نے گھر دا سارا مال سر تے چکیا ہے، نالے صدیق تریا جا رہا ہے، نالے دیوار تے ہاتھ ماردا جا رہا ہے۔ گھر والے پوچھا صدیق خیر ہے؟ فرمایا میں دیکھنا کتے کوئی لوہے دی شے انجدی نہ ہوئے جڑی محمد دے قدمہ چ نہ جا سکے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ صدیق دی صداقت نو جاندا زمانہ، صدیق دی صداقت نو جاندا زمانہ، صدیق دا نبی نل سب تو بلند یارانہ، صدیق دی صداقت نو جاندا زمانہ، بیٹی صدیق دی بیوی حبیب دی، بیٹی صدیق دی بیوی حبیب دی، دیکھو نبی دا خادم صدیق دا گھرانہ، صدیق دا نبی خلیفہ بلا فصل ہے، کہو بے شک، سارے آکو خلیفہ بلا فصل ہے، خلیفہ بلا فصل ہے، رب دا بڑا فضل ہے، نبیاں تو بعد افضل صدیق دا زمانہ، صدیق دی صداقت نو جاندا زمانہ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار، اللہ نے انہاں دا ایمان تا پسند کیتا، کیونکہ جیتا تگڑا ایمان انہاں دا ساڈا ہو سکتا، ساڈا نہیں ہو سکتا۔ تین ہو گئے۔ چوتھا پوائنٹ، یار جنہ دا انتخاب رب نے کیتا ہوئے، جنہ دے دلان دا امتحان رب نے لیا ہوئے، جنہ دے دلان بے ایمان رب نے پایا ہوئے، جنہ دے دلان ایمان پا کے رب نے ایمان نو زیاں بخشی ہوئے، اور پھر انہاں دا ایمان ایڈا آلہ ہوئے، دسو خان جدو انہاں نو دکھ ہندائے کیا رب نو چنگا لگدا ہے؟ نہیں دا، رب آسمان تو قرآن اتار چھڑا۔ ایدرہ نوٹ کرنا توجہ، اللہ گھر سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ پورا جمعہ جنہ بیان کیتا ذہن چ بیٹھا کہ نہیں بیٹھا؟ آج پہمیں میں نے جنہ مرضی وقت لگ دے، آج میں تمہیں جمعہ یاد کروانا انشاءاللہ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار، جلدی جلدی کریے حضرات تیزی وقار توجہ کرنا دراؤ۔ انہوں کوئی برا آکھے یا انہوں کوئی دکھ دے وے، اللہ دی ذات نو چنگا نہیں لگ داؤ۔ حدیث پاک تے غور کرنا، میرے پیغمبر دے کل قریش دے بڑے بڑے چودری آگئے، آکے کہنے لگے سونے آؤ اسی توڑے کلو دین سکھنے آؤ، دین دیاں گلنا توڑے کلو یاد کرنے آؤ، لیکن شرط دے وے کہ توڑے غریب جے صحابہ ویچنا بیٹھیا کرن، اینا ویچ کہنے لگیاں سانو انسلٹ لگ دی گئے، تے میرے پیغمبر دے دل وچ تڑپے ہر بندہ کلمہ پڑھ کے مسلمان بن جائے۔ میرے آقا نے فرمایا چلو جا ٹھیک ہے، میں تانوں الگ وقت دیا کرانگا اور تسی دین سمجھ لیا کرو۔ یہ بہ گئے سارے میرے پیغمبر دے کول، اللہ تے نبی گلاں باتاں کردے پئے تے سیدنا حضرت عبداللہ بن ام مکتوم اکھاں تو نبی نہ صحابی گئے، دل وچ شوق پیدا آیا اللہ دے نبی دا دیدار
کر آواں کملی والے دا دیدار کر آواں تے نبی پاک نال گل بات کر آواں حضرت عبداللہ بن ام مکتوم چل پے اور تانوں ایک ہور عجیب گل دساں ذرا سن والی گل جے اللہ اکبر اللہ حضرت عبداللہ بن ام مکتوم جڑے سن انہاں کدی بھی کسے نوں نہیں پوچھا کہ نبی پاک کتھے نے اللہ دے نبی جتھے ہوندے سن ایگزیکٹ اوتھے پہنچ جا کردے سن صحابہ پوچھیا یار بڑی عجیب گل ہے سانو اکھاں تو نظر بھی آندا ہے اسی پھر بھی لب کے تے پوچھ کے پہنچنے ہاں تسی اونج پہنچ جاندے ہو وجہ کیا ہے فرماتے نے گل اے وے جدروں سونے دی خوشبو آندی ہے میں ادھر ادھر ٹردا چلا جانا وا اج کوئی عاشق لیا کے بخا اج کوئی محب لیا کے بخا اج کو پوری دنیا تے مشرق تو مغرب تک کوئی ایک بندہ میری جدا لیا کے بخا جڑا کسی نال اتنا پیار کردا ہوے کوئی خوشبو ویکھ کر اس مقام تے چلا جاوے اتنی مثال لبے گی تے میرے نبی دے صحابہ تے لبے گی حضرت عبداللہ بن ام مکتوم آئے اور دوروں نا نبی پاک نے نظر پائی اللہ دے پیغمبر نے دیکھیا اللہ خواہ تے دل وچ بھی برا نہیں آکھیا تے میرے پیغمبر نے زبان چوں ہی کچھ نہیں آکھیا بس متھے تے تھوڑے جے تیوڑ پہ گئے آسمان تو قرآن آیا فرمایا عبس وتولی عبس وتولی عبس وتولی عبس وتولی ان جاءہ الأعمى وما يدريك لعله يزكى میرے سونیا میرا آنکھاں تو نبی نا بندہ تواڈے کول آیا تواڈا دیوانہ تے تواڈا پروانہ آیا اے میرے سونیا نبیا اے جڑے تیرے کول بیٹھے نے بڑے بڑے چودھری رب کعبہ دی قسم انہاں دیاں دولتاں انہاں دیاں چدراہٹاں رل کر کے اکھاں تو نبی نے ابن مکتوم دی جتی دا بھی مقابلہ نہیں کر سکتیاں جا چلے جاؤ اٹھا دے سونے پجا دے انہاں نو میں رب نو انہاں دیاں دولتاں نہیں چاہیے دیاں مینوں اکھاں تو نبی نے او ابن مکتوم دا ایمان پسند